زمین کربلا تیرے نصیبانوں سلام پڑھیے اے زمین کربلا نصیبانوں سلام. بڑی مہربانی کوئی زبان خاموش نہ رہے. توجہ میرے وال امام دے نام تے زبان خاموش نہ رہے. بیٹھے راجہ جنگ چو حاضری امام دی بارگاہ چ لگے مل کے باواز بلند اے زمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانوں سلام تیرے. میری نگاہ تھوڑے والے میرا پتر میں تھوڑے والے میں پیا. بڑی مہربانی چوکری مار کے بہت ذرا تے میرے بال توجہ کرو. بڑی مہربانی بابا میں تو نیرے چ بیٹھے بندے نظر پہ آندے نے کون بول دے کون نہیں. شیر ربانی دا غلام فرنٹ تے بیٹھے ہو تے ٹھلے ہو کے بیٹھے اونچی مل کے پڑھو اے زمین. آج تہاڈا بھی امتحان ہے تے کاری فیض دا بھی امتحان ہے تے سونڈ والیاں دا بھی امتحان ہے. اللہ کرے حسین کامیاب ہویا کربلا وچ. حسین بھی کامیابی دا صدقہ اج اللہ جلسہ کامیاب فرما دے. یہ ساؤنڈ سسٹم کچھ جن وڑ گیا تے یا اللہ انہوں کٹ دے. اپریٹر دے بس دی گل نہیں. حسین دے ذکر دا صدقہ یہ جن وچ وڑ گیا تے نکل جائے. تسی اونچی مل کے پڑھ لو. نیازی صاحب دی خدمت جی گزارش ہے یہ چھڑ جو یہ ویڈیو بنانی چھڑ جو مل کے محبت دے نال سارا کچھ ٹھیک ہو جائے گا. بتیاں بھی آ جان گیاں. اللہ نہ کرے جنریٹر بھی بند ہو جان کاری فیض چلدا رہے گا. مل کے باواز بلند اے زمین کربلا تیرے اے زمین کربلا دے اشار اس گناہگار دے کہن دے ہوتے لاہور دے کاش کے رسول رانا مزمل سفری رحمت اللہ تعالیٰ علیہ انتقال فرما گئے نے. میرے کہن دے زمین کربلا دے اشار ہونا لکھے نے. توجہ نال پورا واقعہ کربلا بیان کیتا ہے. اگر ذوق نال بہو گے محبت دے نال حسین دا ذکر بھی عبادت ہے. علی دا ذکر بھی عبادت ہے. پنجتن پاک دا ذکر بھی عبادت ہے. اسا ہونا وچوں نہیں نبی دا نام لے کے علی تو تنگ علی دا نام لے کے صحابہ دے ذکر تو تنگ اسا سارے دے درد ملانگا محبت دے نال اے زمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانوں سلام. ساؤنڈ سسٹم ٹھیک کرنا ہوں دا کام ہے تہاڈا کام ہے. میرے گناہگار چہرے وال ویکھنا. سفری صاحب فرماندے نے حسین دا مقام تے برال ورائے عباس دا مقام تے برال ورائے شہزادہ علی اکبر قمر بنی ہاشم نے اونو محمد دی عظمت نو سلام. حسین دے 6 ماہ دے لال دی عظمت نو سلام. سفری صاحب فرماندے نے کہ شہیدان کربلا نبی پاک دے باپ دے پھل انہاں دی عظمت نو لکھاں کروڑا سلام. لیکن میرا اس ترتی نو سلام جتھے آل رسول دے سیدزادے لیٹے ہوئے نے اے زمین کر مزہ نہیں آ رہا ہے زمین کربلا تیرے نصیبانوں سلام. اے زمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے ستے ہوئے سبنا
شہیدانو سلام مسجد وچ بہن والے دائیں بائیں کھڑے ہون والے ذرا توجہ فرمانا حسین دا درد لے کے آئے ہو جس جگہ تے بے کہ زینب لاشاں نوا جماریاں اوسیت روڈول دی شام غریبانو سلام اوسیت روڈول دی شام بانو سلام گونج پہ جے اے زمین کربلا تیرے بڑی توجہ دینال بڑی توجہ دینال یہ جڑا شعر میں پڑھن لگا یہ سفری صاحب دا شعر نہیں اجمل ایک شاعر فیصل آباد دا انہیں جدوں میرے اشعار سنے ایک شعر انہیں عنایت کیتا ہے قاری صاحب جدوں ذکر امام علی مقام دی محفل دے اندر سفری صاحب دا کلام پڑھو ایک شعر میرا بھی پڑھ لینا راجہ جنگ والے توجہ دینال سفری صاحب دے اشعار بھی عزیزان گرامی بڑے قابل ذکر بڑے محبت والے پیار والے اجمل دا شعر جیڑا ہے وہ بھی دل دیاں تختیاں تے لکھن والا ہے بڑی مہربانی ہے کرا پھر مل کے کہہ لو اے زمین تیرے نصیبانوں ہو گئے سیٹ کر کے ہاتھ چکلا پڑ رہا تو تیری مہربانی جتھے سیٹ ہو جانا میرے شعر وچ میں جتھے اشارہ کرا پھر ہاتھ پیچھے کر لے ہو گئے شبیر دی خاطر جو کر بل وچ شہید بس تیری مہربانی بس تو جا کھا بھی جو مدد ان نہ چھڑی ہو گئے شبیر دی خاطر جو کر بل وچ شہید کربلا دکاریاں کربلا دکاریاں مدنی خطیبانو سلام کربلا دکاریاں مدنی خطیبانو سلام توجہ کوفے نو جج بیبیاں دا قافلہ ہویا رواں کوفے نو جج بیبیاں دا قافلہ ہویا رواں مصطفیٰ دی آل دے اونا حبیبانو سلام اے زمین کربلا تیرے پڑھو گے سوا ملے گا اے زمین کربلا مینو احساس گرمی دی شدت دے اندر بیٹھے ہو بندے نال بندہ جڑ کے بیٹھا ہوئے جوان تے بزرگ چھوٹے چھوٹے بچے عزیزان گرامی آنو محمدیوں بنا دے یہ بیٹھے ہوئے پنڈال دے اندر قاری فیض واسطے نہیں اے فاروق مالی واسطے نہیں حضور دی آل اولاد واسطے تے جے حضور دی آل اولاد واسطے آئے ہو تے یقین رکھو تھوڑا آنا تے پہنا حسین دی بارگاہ دے اندر قبول لے تے مل کے محبت دے نال وہ تین دن دے پیاسے سن تے کربلا وچ اذاناں تے نمازاں تے قرآن دیاں تلاوتاں ایتھے تے عزیزان گرامی کھانے
کھانے کھا کے آئے ہو ٹھنڈے پانی پی کے آئے ہو دریاں چٹائیاں تے بیٹھے ہو آواز نہیں نکلتی مل کے محبت نال شہداء کربلا نو خراج عقیدت پیش کریے سونیا جے کربلا دی تپتی ہوئی ریت دے اتے تساں ذکر و فکر بند نہیں کیتا اذانہ تے نمازاں نو قضا نہیں کیتا اذانہ بھی جاری تے نمازاں بھی جاری اساں بھی حسین دے نال پیار کرنے والے ہاں اج جامعہ مسجد صدیقیہ راجہ جگ جبہ کہ یا رسول اللہ تیرے نواسے نو خراج عقیدت پیش کرنے واسطے بیٹھے ہیں حضور گواہ ہو جان فرشتے گواہ ہو جان محبت نال اے زمین کربلا تیرے نصیبانو مکہ کربلا صاحب قبلہ خطیب مسجد یہ نظر کرنا تے پھر تھوڑی نظر کربلا دی خاک تے ڈلیا جی نادا لہو کربلا دی خاک تے ڈلیا جی نادا لہو سفری کاری فیض دا ہونا شہیدانو سلام پڑھئے سفری کاری فیض دا ہونا شہیدانو سلام